اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے عزیز ساتھیوں بزرگوں دوستوں اور نہایت ہی احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، میں آج دے ساتھیوں شان خطبہ جمعہ المبارک کے اندر ولادت حضرت عیسیٰ علیہ السلام اور حالات زندگی سیدنا عیسیٰ علیہ السلام اور جیڑا ہے ساڈے پورے ملک دے اندر 25 دسمبر والے دن کرسمس ڈے منایا جاتا ہے، یہ حوالے نال چند اپنی اور تہاڈی اصلاح واسطے باتاں عرض کرنا چاہنا۔ اللہ کی دعا ہے کہ اللہ مینوں اور تساں سارے نوں حق سنا کے اللہ عمل والی زندگی نصیب فرمائے۔ عزیز ساتھیوں، آج 24 دسمبر 2021 اور کل جڑا دن آن والا ہے 25 دسمبر دا دن، اے عیسائیاں دی عید دا دن ہے۔ اس دن نوں بڑے نام دیتے جاندے نے، اس دن نوں بڑا دن بھی کہا جاتا ہے، اس دن نوں کرسمس ڈے بھی کہا جاتا ہے۔ اس دن دے بڑے ہی نام رکھے گئے نے۔ کرسمس ڈے دا معنی کی ہے؟ کرسمس ڈے کنوں آندے نے؟ اندر آ جاؤ بھائی۔ کرسمس ڈے آندے نے دن نوں۔ پورے جمعے دا خلاصہ میں تمہید اندر بیان کرنا چاہنا۔ توجہ دھیان نال گلاں سنیا جی، اللہ دی رحمت نال سونے نالوں قیمتی گلاں کرن لگا ہاں۔ ڈے آندے نے دن نوں، اور کرسمس دا معنی ہے کہ اللہ دے ہاں بچہ پیدا ہویا ہے جیدا نام عیسیٰ بن مریم ہے۔ معاذ اللہ، نعوذ باللہ، اے باطل عقیدے والے آندہ اے عقیدہ ہے کہ عیسیٰ اللہ دا پتر ہے، معاذ اللہ۔
اے نام انہوں نے رکھے ہے کرسمس ڈے کہ اس دن عیسیٰ نبی اللہ نو معاذ اللہ پیدا ہوئے نے، اللہ دا پتر پیدا ہوئے ہے جدا نام عیسیٰ استغفر اللہ۔ اور ساڑھے اج بھولے بھالے مسلمان انہوں نے مبارکاں دے رہے ہیں، ساڑھے اج بھولے بھالے مسلمان انہوں نے تحفے دے رہے ہیں، کیک کٹ کے دے رہے ہیں۔ بڑی توجہ طلب باتاں نہیں، جس طرح مسلمانہ دے 2 دن خوشی دے نے، سال اندر 2 عیداں نے، خوشی دے 2 دن نے، اسی طرح عیسائیاں دا پورے سال اندر 1 دن خوشی دے، وہ 25 دسمبر والا دن ہے۔ اور نومبر تو ہی تیاریاں شروع کر دیں دے نے، کی تیاریاں کر دے نے، نوے کپڑے سلائی کر دے نے، سونے کپڑے پاندے نے، اور 25 دسمبر والے دن چرچ اندر اپنے گرجا گھر اندر موم بتیاں لاندے نے، اگر بتیاں لاندے نے انہوں بڑا لائٹاں لا کے بتیاں لا کے روشن کر دے نے، اور انہوں دا عقیدہ کیے کہ اس دن عیسیٰ نبی پیدا ہوئے نے، جیڑا بندہ چرچ اندر داخل ہو گیا وہ دے سارے گناہ ہی معاف ہو جان گے۔ اس دن 25 دسمبر والے دن عیسائیاں دے اندر شراب ایویں چل دیئے جویں پانی چلدا ہے۔ اس دن انہیں گناہ کیتے جاندے نے، اس دن دے اندر پھر وہ مسلمان بندیاں مسلمان معصوم بچیاں تحفے دیندے نے، کیک کٹ کے دیندے نے کہ ساڈی خوشی اندر اے بھی شریک ہو رہے ہیں۔ ہن اے تے انہاں دیاں گلاں نے، محدثین نے لکھیا ہے جیڑا بندہ عیسائیاں نو کرسمس ڈے دی مبارک دیندا ہے، کرسمس ڈے دی مبارکباد پیش کردا ہے، محدثین نے لکھیا ہے او تے صلیب نو سجدہ کرن دے برابر ہے۔ ہن انہاں دا عقیدہ کیے، انہاں دا نظریہ کیے کہ 25 دسمبر والے دن حضرت عیسیٰ علیہ السلام اللہ نو پیدا ہوئے نے تے مسلمان مبارکاں دے رہے نے، لعنت ایسے مسلماناں تے۔ انہاں دا عقیدہ ہے کہ اللہ نو معاذ اللہ عیسیٰ پیدا ہوئے ہے تے مسلح جدا مبارکاں دیتی جا رہے ہیں۔ اور لوگوں محدثین نے لکھے ہے جیڑا بندہ عیسائیاں نو انہاں دے کرسمس ڈے دیاں مبارکاں دیندا ہے او انہاں دے شرک اندر برابر دا شریک ہے۔ انہاں دا شرک کیتا ہی کیتا ہے کہ عیسیٰ نو معاذ اللہ اللہ دا پتر آکھیا ہے، یہودیاں نے عزیر نو اللہ دا پتر آکھیا، مکے والیاں نے کئی ایک اپنے خدا بنائے سی، لیکن اللہ دے وچوں کو نکلے اللہ کلا یہ اگے ہن اے جڑا ٹی دا نشان بنیا ہوندا ہے نا، ٹی دا نشان اکثر نوجواناں اپنے گلاں اندر پایا ہوندا ہے فیشن سمجھ کے۔ سونیا یہ فیشن نہیں ہو، اے تختہ داری، اے اس تختے دی منندی جس تختے تے حضرت عیسیٰ علیہ السلام نو سولی دین دیاں ناپاک کوشاں نہ کیتیاں سے۔ تو انہوں فیشن سمجھ کے گال اندر پائی پھرنے۔ پھر محدثین نے لکھے ہے جیڑا بندہ حدیث قدسی ہے کہ عیسائیاں نے تے کہہ دیتا معاذ اللہ نعوذ باللہ کہ عیسیٰ اللہ دا پتر ہے، اللہ نے جنم دیتا ہے ایک بچے نو جدا نام عیسیٰ ہے۔ حدیث قدسی ہے، محدثین نے لکھے ہے
کہ اللہ پاک نو جیڑا بندہ اے آندا ہے کہ عیسیٰ اللہ نو پیدا ہویا ہے تے انہاں نو مبارکاں دیندے نے، اے اللہ نو گال کڈن دے برابر ہے۔ جیڑا آندا ہے کہ اللہ نے عیسیٰ نو جنم دیتا ہے، اے اللہ نو گال کڈن دے برابر ہے۔ اور اللہ آندے نے قریب ہے کہ آسمان پھٹ کیوں نہیں گیا، زمین پھٹ کیوں نہیں گئی؟ اے میرے اللہ دا حوصلہ ہے، اے اللہ دا صبر ہے۔ وہ ویکھی بھی جا رہے ہے، وہ سنی بھی جا رہے ہے، لیکن پھر بھی جتھے زمین قائم ہے، جتھے آسمان قائم ہے، اتھے قائم دا قائم ہے۔ دوجی حدیث سنو، صحیح البخاری دی حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ آخرت دا انکار کردا ہے، جیڑا بندہ آخرت نو جھٹلاندا ہے، آقا فرماندے نے او تے اللہ نو جھٹلان دے برابر ہے۔ جیڑا آخرت دا انکار کردا ہے، اللہ نو جھٹلان دے برابر ہے۔ ہن مینوں سارے دسیا جے اللہ کلا ہے، او دا کوئی شریک، اللہ کلا ہے، او دا کوئی شریک نہیں۔ آؤ کتھے لکھیا ہے؟ انہاں دا عقیدہ ہے کہ عیسیٰ اللہ دا پتر ہے، معاذ اللہ نعوذ باللہ۔ اور قرآن اندر اللہ نے کی آکھیا ہے، فرمایا قل هو اللہ احد، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، قل هو اللہ احد۔ سونیو کہہ دے وہ اللہ کلا یہ، او دا بیٹا کوئی نہیں، او دی بیٹی کوئی نہیں، اللہ کلا یہ، او دا شریک کوئی نہیں، او دے تو سوا مددگار کوئی نہیں، او دے تو سوا مشکل کشا کوئی نہیں۔ قل هو اللہ احد، اللہ کلا یہ، او دا کوئی شریک کوئی نہیں۔ اللہ الصمد، اللہ بے نیاز ہے، او تے بے نیاز اللہ ہے۔ لم یلد ولم یولد، اللہ نے کسے نو جمیا کوئی نہیں، اللہ دا بیٹا کوئی نہیں۔ ولم یولد، تے اللہ بھی کسے دے وچوں جمیا کوئی نہیں، نہ اللہ دا بیٹا ہے نہ اللہ کسے دا بیٹا ہے۔ ولم یکن لہ کفوا احد، او دا ہمسر تے ثانی کوئی نہیں، او کلا ہے۔ مطلب کی ہے اللہ دی بیوی کوئی نہیں، اللہ دے بچے کوئی نہیں، اللہ دے بیٹے کوئی نہیں، اللہ دیاں بیٹیاں کوئی نہیں، او دا ہمسر کوئی نہیں، او دا ہم پلہ کوئی نہیں، او دا ہم سفر کوئی نہیں۔ قل هو اللہ احد، نالے اللہ صمد، اونچی شان والیا۔ قل هو اللہ احد، نالے اللہ صمد، اونچی شان والیا۔ لم یلد ولم یولد، نالے کفوا احد، دو جہان والیا۔ لا الہ دیوے این گواہی، کل ملکاں دا بادشاہ ہے، ہر پاسے تیری شاہی۔ لوگو اللہ کلا ہے، اللہ دا پتر کوئی نہیں جے، اللہ کلا ہے، او دیاں بیٹیاں کوئی نہیں جے، اللہ کلا ہے، او دی اولاد بیوی بچے کوئی نہیں۔ آؤ کسے صحب دل نے انج بھی لکھیا ہے، اللہ صمد، اللہ پاک تیری ذات، اونچی بولو، اللہ صمد، مولا پاک تیری ذات، کر دی تعریف ہے عوام دن رات۔ اللہ صمد، مولا پاک تیری ذات، کر دی تعریف ہے عوام دن رات۔ وحدہ لا
اور لوگوں اس سورت دے اندر توحید ہی توحید ہے، قل هو اللہ احد، اللہ کلا ہے، جن نے باطل عقیدے نے انہاں دے رب نے منجی ٹھوک چھڈی ہے، اور سونیا سارے انہاں نصرانیاں انہاں یہودیاں نے کہا سی عزیر ابن اللہ، عزیر اللہ دا پتر ہے، انہاں عیسائیاں نے کہہ دیتا مسیح ابن اللہ، عیسیٰ رب دا پتر ہے۔ مکے دے مشرکاں نے کئی رب بنائے سی، اپنے کئی انہاں نے آئے بت بنائے سی، اپنے کئی انہاں نے خدا بنائے سی۔ اللہ نے سورت نو نازل کر چھڈے آئے، فرمایا قل هو اللہ احد، سونیو کہہ دیو اللہ کلا ہی ہے، اللہ بے نیاز ہے، اللہ نے کسے نو جمیا کوئی نہیں، نہ اللہ نو کسے نے جمیا ہے، او دا ہم سفر کوئی نہیں، او تے کلا ہی ہے۔ اور لوگوں اس سورت دا مقام کی ہے، اس سورت دی فضیلت کی ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ ایک بار یہ سورت پڑھ لیندا ہے، اللہ 10 پاریاں دا ثواب دے دیندے نے۔ جیڑا بندہ قل هو اللہ احد اے مکمل سورت ایک باری پڑھ لیندا ہے، اللہ 10 پاریاں دا ثواب دے دیندے نے۔ جیڑا بندہ 2 باری پڑھ لیندا ہے، اللہ 20 پاریاں دا ثواب دے دیندے نے۔ جیڑا بندہ 3 باری پڑھ لیندا ہے، اللہ پورے قرآن دا ثواب دے دیندے نے۔ 3 باری سورت قل هو اللہ احد پڑھیے تے پورے قرآن دا ثواب مل کے آئے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ نبی عیسیٰ نو کھڑا کر لین گے، اللہ فرمان گے عیسیٰ آ نظر مینو دسنا، کیا تم انہاں لوکاں نو آکھیا سی مینو اللہ دا پتر آکھیا کرو، کیا تم انہاں لوکاں نو آکھیا سی کہ میں اللہ دا بیٹا ہاں؟ عیسیٰ نبی کمبی جان گے، عیسیٰ نبی کب کپائی جان گے، کہن گے اللہ جی تسی تے جان دے ہو، اللہ جی تسی تے جان دے ہو، میں تے جنی دیر زندہ رہا ہاں تہاڈی توحید دے نغمے بلند کردا رہا ہاں، تہاڈی یکتائی تے تنہائی دے نغمے بلند کردا رہا ہاں۔ اللہ جی میں انہاں نو کوئی نہیں آکھیا، میں کدوں آندا سا مینوں اللہ دا پتر آکھو، تائیں تے حضرت انس بن مالک والی روایت رضی اللہ تعالیٰ عنہ کہ سارے لوگ قیامت والے دن جڑ کے تے عیسیٰ نبی دے کول چلے جان گے کہ عیسیٰ جی اج رب کے ساڑیاں سفارشیں کر دے وہ۔ عیسیٰ نبی کہن گے اوے لوگو آج میں اپنی جگہ تے پریشان ہاں، آج میں اپنی جگہ تے غم زدہ ہاں، لوگاں مینوں رب دا پتر کہہ چھڈیا، میں تے رب دا پتر نہیں آکھیا کسے نو، میں تے کسے نو اے دعوتاں نہیں دتیاں، لہٰذا اج مینوں اپنی بنیے تہاڈیاں سفارشاں میں کیویں کراں گا؟ اور جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لوگن سارے اولے،
بغیر باپ تو پیدا ہویا مریم دی شادی تے جے ہوئی کوئی نہیں مریم تے کنواری ہے کنواری مریم نو عیسیٰ کیویں پیدا ہو گیا اور لوگوں میں پوچھنا چاہنا وا میں سوال کرنا چاہنا وا جیڑا رب آدم نو بغیر ماں تے باپ تے پیدا کر سکدا ہے او عیسیٰ نو بغیر باپ تو بھی پیدا کر سکدا ہے آدم نو پیدا کیتا ہے آدم دی ماں ہے سی پیو تے اللہ نے پیدا کر کے وکھایا اے لوگو اللہ نے تے کن آکھنے ہو جا او دے تے کن اندر انیاں طاقتاں نے جو کہے گا وہی ہو جاوے گا آدم نو اللہ نے پیدا کیتا ہے اپنے ہتھاں نال گن گن کے بنایا ہے سونیا اللہ دے کن اندر بھی بڑیاں طاقتاں اللہ آدم نو بغیر ماں تے باپ دے پیدا کر سکدا ہے اللہ عیسیٰ نو بغیر باپ تو بھی پیدا کر سکدا ہے عیسیٰ دی پیدائش اور لوگوں معجزانہ طور اے تے معجزانہ پیدائش ہوئی ہے اے عیسیٰ نبی دی پیدائش بھی میرے اللہ دی شان ہے عیسیٰ نبی دی ولادت بھی اے میرے اللہ دی شان ہے اماں جی مریم سلام اللہ علیہا بیت المقدس دے اندر ایک حجرہ بنیا ہے اوتھے حجرے دے اندر ریا کر دیاں نے اماں مریم بیت المقدس دے اندر حجرے دے اندر رہندیاں نے ایک دن جبریل آ گئے انسانی شکل دے اندر جبریل آئے نے اے بندہ بن کے آئے نے انسانی شکل اندر آئے نے اماں جی مریم نے ویکھیا تے کی آندی ہے وے اللہ والیا تو کون ایتھوں چلا جا تو کون ایتھوں چلا جا میرے سامنے کیوں آیا ہے اے جبریل آندا نی بی بی مریم پریشان نہ ہو نی بی بی مریم غم زدہ نہ ہو میں آپ نہیں آیا مینوں رب نے کلایا ہے میں عام انسان نہیں میں تے اللہ دا فرشتہ ہاں کتھے لکھیا ہو قرآن سنو قرآن دا وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا اوے لوگو بی بی مریم دے کول اللہ دا قرآن آندا سونیو اللہ فرما رہے نے انہاں نوں اس کتاب دے وچوں مریم دا قصہ بھی پڑھ کے سناؤ نا مریم دا واقعہ بھی پڑھ کے سناؤ نا جیڑی مریم اپنے خاندان والیاں کولوں اپنے گھر والیاں کولوں اپنے کنبے تے قبیلے والیاں کولوں مشرق دی جانب علیحدہ رہندی ہے پھر انہاں تو اگے انہیں پردہ ڈال لیا انہاں دے اگے انہیں پردہ کر لیا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا اللہ نے پھر اسی اپنی روح اپنا فرشتہ مریم دے کول کل دیتا ہے ایک کامل انسان بنا کے بڑی سونی شکل والا انسان بنا کے جبریل آئے نے بڑی سونی شکل اندر انسانی شکل اندر آئے نے بندہ بن کے آئے نے این کر کے نظر اماں جی مریم دیاں پیاں نے تے چھیتی نال بول اٹھیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا اے اللہ والیا تو کون ہے میں تیرے کولوں اللہ دیاں پناواں منگنیاں میں تیرے کولوں اللہ دیاں پناواں اندر آنیاں ان کنت تقیا اگر تو ڈرنا
حکم نال تینوں پتر دیاں خوشخبریاں سنانا آیا وا تے اما جی مریم چھیتی نال بول اٹھیاں آندیاں کینے قالت ان یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکن بغیا آندیاں نے او جبریل کیویں دیاں گلاں کرنا پیا میری اجے شادی تے ہوئی کوئی نہیں اجے میرا نکاح تے ہویا کوئی نہیں مینوں کسے مرد نے اج تک ہاتھ تک نہیں لایا تے میں بدکار بھی نہیں ہاں میں فاشا بھی نہیں ہاں او جبریل میں کیویں بچے نو جماں گے قال کذالک قال ربک ہوا علی حین ولنجعلہ آیات للناس ورحمۃ منا وکان امرا مقضیا اللہ دے نے اے جبریل آندے نے نی مریم تیرے رب نے آکھے آئے میرے واسطے بغیر باپ تو بچہ پیدا کرنا بڑا ہی آسان ہے نی مریم اللہ واسطے مشکل کوئی نہیں والی نجعلہ آیات للناس ورحمۃ منا وکان امرا مقضیا جبریل آندے نے نی مریم اللہ دے نے اسی اپنی طرفوں رحمت بنانا ہے تے ایک کام تے ہو چکے آئے اے کام تے ہو چکے آئے اے دا ترجمہ مولانا نے انج بھی کیتا ہے اور سونیا آنا میں تینوں ترجمہ سناواں اما جی مریم کی آندیاں نے پھر اگے قرآن سناواں وے چلا جا میرا میں کلی ہی کلیاں وے چلا جا میرا میں تے کلی ہی کلیاں تو مرد بگانا ڈاڈی تیرے تو سنگیاں رب رحمان دیاں پناہی منگیاں اللہ بچاوے میرے تائیں پاویں تو نیک تاویں ایتھے کھلونا پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے ہونا تا کہندا جبریل بی بی مریم تو رونا میں ملک ہاں آدمی نہیں میں آپ نہیں آیا مینوں اللہ گھلایا ہے دے جا پتر دی خوشخبری رب فرمایا ہے آخ دی مریم میں نہیں نکاح کروایا ہے کیویں جماں گی بچے تائیں اما مریم آدیاں نے جبریل آجے میں شادی کروائی نہیں میں کیویں بچے نو جماں گی تا مریم نو پھونکتا مریم نو پھونکتا مریم نو مارا پھونکتا جبریل نے مریم نو حمل دیتا رب جلیل نے پیٹ بدائش پائی عیسیٰ جمیل نے قدرت دا انت آوے نہیں بس جنن دا ویلا اسے ویلے ہی ہو گیا درد مائی نو ول کھجی دے لے گیا جو پجی سی اتوں بس مڈ ہی رہ گیا پوندی ہے جفاؤ دے تائیں اما جی مریم نے کی آکھیا آؤ اگے قرآن سنو اپنے کلیجے ٹھنڈے کر لو قرآن اے ایتاں دا ترجمہ میں تینوں سنایا اے سونیا آن قرآن اللہ دا قرآن پھر سن لے جدوں جبریل آئے نے جبریل نے آ کے کی آکھیا اے قال کذالک
جڑا بیت المقدس دا حجرا ہے انہوں چھڑ کے تے دور چلی جاندی ہے انہوں چھڑ کے تے باہر چلی جاندی ہے اور جدوں درداں ماں مریم نوں ہون لگ پیاں نے اسے ویلے ہی ولادت دا ٹائم بھی ہو گیا اے قدرتاں میرے اللہ دیاں نے اے مرضیاں میرے اللہ دیاں نے اسے ویلے ہی ولادت دا ویلا بھی ہو گیا قرآن آندا جدوں درداں ہویاں نے مریم کھجور دے تنے دے کول چلی گئی ہے اور لوگوں جدوں بچے دی ولادت دا ویلا ہوندا ہے ماں نوں بڑیاں درداں تے تکلیفاں ہوندیاں نے اللہ نے انہاں تکلیفاں دا ذکر اپنے قرآن اندر کیتا ہے تے محدثین نے لکھیا ہے اور لوگوں نبی پاک نے فرمایا بچے نو جنم دے ویلے جڑیاں تکلیفاں ہوندیاں نے اگر ماں انہاں تکلیفاں اندر مر جاندی ہے اگر ماں انہاں تکلیفاں اندر فوت ہو جاندی ہے پیارے آقا فرماندے نے اللہ دی زندگی دے سارے گناہ معاف کر کے شہادت دا درجہ دے دیندے نے بچے نو جنم دے ویلے اگر ماں فوت ہو جاوے اللہ ماں نو شہادت دا درجہ دے چھڑ دینے ایک آن والا آیا آگے آندہ سونیا میں اپنی ماں نو کنے حج چوکے کروائے نے موڑیاں تے چوکے امی نو حج کروائے نے سونیا ہونتے میری ماں دا حق ادا ہو گیا ہوئے گا آقا فرما دینا حق ادا کرنے والے آجے تے تیری ماں نے جیڑا جمن لگیاں تکلیفاں سیانے انہاں دا حق بھی ادا نہیں ہو کیتا قرآن آندہ ماں مریم او کھجور دے تنے وال چلی گئی ہے تے نال آندی کی ہے قالت یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا آندی ہائے کاش اس تو پہلے تے میں مر گئی ہوندی تے چنگا سی اس تو پہلے تے میرا نام و نشان مٹ گیا ہوندا دردوں نال پتہ ہی نہیں رہ گیا ماں مریم کی آکھی جاندی آندی نال ایک دردانے اور دوجا لوکاں دیاں بولیاں دے ڈر نے لوکاں دیاں زباناں دے ڈر نے لوکاں دیاں زباناں بھی تے کسے نو معاف نہیں کر دیاں لوکاں دیاں زباناں تو بھی تے نہیں کوئی بچ سکدا تے اماں مریم کی آندی ہے ہائے کاش میں ویلاون تو پہلے مر گئی ہوندی تے چنگا سی میرا نام و نشان بھی مٹ گیا ہوندا لوگاں دیاں زباناں تو میرا نام ہی بھول گیا ہوندا فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربکی تحتکی سریا آواز آئی فرشتے نے آواز دیتی ہے نی مریم پریشان نہ ہو بچہ رب دے رہے آئے لوکاں دیاں زبانوں بھی بند کر لوے گا نی مریم پریشان نہ ہو تھلے نگاہاں تے کرنا نگاہاں تھلے کیتیاں نے اللہ نے پانی دا چشمہ اگا دیتا ہے پانی دا چشمہ اگ پہ آئے اور اللہ دا قرآن آندہ ہے وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اللہ فرماندے نے نی مریم آ جڑا سکا جا کھجور دا تنا ہے آ جڑا سکا جا کھجوراں دا تنا ہے اینوں جفا پا کے اپنے والے ہلاتے صحیح مریم دی اللہ ہلاواں گی تے کی ہوئے گا اللہ فرماندے نے مریم اینوں ہلانا تیرا کم ہے ترو تازہ کھجوراں پیدا کرنا میں رب دا کم ہے مریم ہلاندی ہے ترو تازہ کھجوراں ڈگ دیاں نے پانی پیندی ہے کھجوراں کھاندی ہے عیسیٰ نبی نو جنم دے دیندی ہے اور لوگوں کول دائی بھی کوئی نہیں کول ڈاکٹر بھی کوئی نہیں اللہ دی قدرت نال عیسیٰ نبی پیدا ہوئے نے اور میری ماں بہنوں محدثین نے اس آیت دی تفسیر اندر اس آیت دی روح دے نال لکھیا جیڑی بی بی نو ایک خاص ایام ہون بچے دی ولادت دے ایام ہون
वेखिया कर मुहद्दिसीन आंदे ने जेड़ी बीबी इन्हां दिनां दे अंदर होवे खजूरां बहुतियां खावे पानी रज रज के पीवे अल्लाह दी रहमत होएगी दर्दां थोड़ियां होंगियां बच्चा नॉर्मली पैदा हो जाएगा। अम्मा मरियम वास्ते अल्लाह ने खजूरां दा इंतजाम कीता पानी दा इंतजाम कीता ते की अल्लाह फरमांदे ने फकुली वशरबी वकर्री ऐना ओ मरियम खजूरां खाती जा पानी पीती जा वकर्री ऐना अपने पुत्र नूं वेख के अखां ठंडियां कीती जा खजूरां खाती जा पानी पीती जा ते अपने पुत्र नूं वेख के अखां ठंडियां कीती जा। हुण अम्मा मरियम की आंदी है मैनू लोकां दी पई है अल्लाह तुसीं आंदे हो अखां ठंडियां कर लै लोको औलादां नूं वेखिया अखां ठंडियां हो ही जांदियां ने अल्लाह ने मरियम बीबी नूं भी ते आखिया पुत्र नूं वेख के अखां ठंडियां कर। हुण अगे अल्लाह की आंदे ने फाइम्मा तराइन्ना मिनल बशरी अहदन फकुली इन्नी नज़रतु लिर्रहमानी सौमन फलन उकल्लिमल यौमा इंसिया फआतत बिही कौमहा तहमिलु कालू या मरियम लक़द जि'ति शैयन फरिय्या। अल्लाह दे ने नी मरियम कौम वाले टकरन कौम दा कोई भी बंदा सामने आवे कोई भी बंदा नजर आवे ते तू बोलना नहीं तू आखना मैं ते रहमान वास्ते नजर मन्नी है मैं ते अल्लाह वास्ते नजर मन्नी है मैं ते चुप दा रोजा रखे आए मैं बोलना कोई नहीं। नाले हुक्म होया नी मरियम अपने पुत्र नूं चुक लै ते चल कौम वालियां दे वल्ले। हुण अल्लाह दा कुरान आंदा फआतत बिही कौमहा तहमिलुहु कालू या मरियम लक़द जि'ति शैयन फरिय्या। जदों पुत्र नूं छाती नाल लाया ते कौम वालियां दे कोल गई है ते कौम वाले छेती नाल बोल के आंदे ने नी मरियम बड़ा भैड़ा करके आई है नी मरियम बड़ा बुरा करके आई है छेती नाल बोले ते आंदे ने या उख्ता हारून मा काना अबूकी मरा सौइम व मा कानत उम्मुकी बगिया। आंदे ने नी हारून दी भैने ना तेरा प्यो इंज दा बदकार सी ना तेरी मां इंज दी बदकार सी नी मरियम की हनेर पाइए नी मरियम की चन चाड़े आइए जिन्ना गल्लां दा डर सी उहियो गल्लां ही हो गईयां ने इन्हां गल्लां तो ते अम्मा मरियम डरदी है ओह गल्लां ही कौम कीती जा रही है। इत्थे मुहद्दिसीन ने लिखिया हारून दी भैन तां कौम वालियां ने कहा है कई तफसीरां वालियां ने लिखिया एक दो गल्लां दसना वा। हारून ना अक्सर ही बनी इसराइलियां अंदर सद्या जांदा सी निस्बत हारून वाले कीती जांदी सी बाज़े आख्या मूसा नबी दा भरा हारून है ओदे वाले निस्बत कीती है क्योंकि अम्मा मरियम दी नेकी दियां शोहरतां बड़ियां ने अम्मा मरियम दी नेकोकार होण दियां शोहरतां दूर दूर तक फैलियां ने ते बाज़े मुहद्दिसीन ने लिखिया है अम्मा मरियम दा एक सौतेला भरा है जिहदा नाम हारून है तां हारून दी भैन करके आखिया। उन्हें कौम वाले कई जा रहे ने ते कुरान आंदा अम्मा मरियम ने कोई गल नहीं कीती फ़अशारत इलैहि फ़अशारत इलैहि क़ालू कैफ़ नुकल्लिमु मन कान फ़िल महदी सबिय्या। अल्लाह दा कुरान आंदा मरियम बोली नहीं इशारा पुत्र वाले कीता
نشانہ عبرت بنا کے رکھ دیتا ہے۔ ہن قوم والے آندے نے نی مریم کیویں بولے گا؟ فتیانے والیا ٹھیک ہے بچے جم دے بول دے نہیں، پر اللہ بلاوے تے بول بھی پیندے نے۔ کیوں بھائی؟ اللہ بلاوے تے بول بھی پیندے نے۔ محدثین نے لکھیا روایات اندر آندا ہے آواز آئی او میرے عیسیٰ ہن بول ماں دیاں صفائیاں دے دے، ہن بول ماں دیاں پاک دامنیاں واسطے بول۔ محدثین لکھ دے نے عیسیٰ نبی نے کھبے بازو دا آسرا کیتا تے اپنا چہرہ قوم والیاں والے کر لیا۔ اے لوگوں میں آج ہی پڑھدا پیا ساں جدوں عیسیٰ نبی نے قوم والیاں والے اپنا چہرہ کیتا ہے، سجی باں نوں تاں اٹھایا، سجی انگلی نوں کھڑا کیتا ہے تے بول کے آندے نے او میری ماں نوں گلاں کرن والے ہو، او میری ماں تے طرح طرح دے الزام لان والے ہو۔ قال انی عبد اللہ، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ عیسیٰ نبی آندے نے میں اللہ دا بندہ ہاں، اللہ نے مینوں کتاب دیتی ہے، وجعلنی نبیا تے مینوں اللہ نے نبی بنایا ہے، وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا۔ عیسیٰ نبی آندے نے مینوں حکم دیتا گیا ہے میں جتھے بھی رہاں نماز زکات دا مینوں حکم دیتا گیا ہے، میں اپنی ماں دا فرما بردار بن کے آیا ہاں، میں سرکش دے بدبخت بن کے نہیں آیا ہاں۔ اور لوگوں قرآن دا ترجمہ کر رہے ہاں۔ عیسیٰ نبی آندے نے میں جس دن پیدا ہویا ہاں، جس دن فوت ہواں گا، جس دن دوبارہ اٹھاں گا، میرے تے سلام ہی سلام نے۔ عیسیٰ نبی پیدا ہوئے نے، اے لوگو یہ اللہ دی شان جے، عیسیٰ نبی دا پیدا ہونا اے اللہ دی شان جے۔ عیسیٰ نبی بڑے سونے نے، میرے آقا فرماندے نے عیسیٰ نبی دا سینہ چوڑا ہے، عیسیٰ نبی دا قد درمیانہ ہے، میرے ول ویکھیا جے عیسیٰ نبی دا سینہ چوڑا ہے، قد درمیانہ ہے تے کالے وال نے، گھنگرے والے وال نے۔ میرے آقا فرماندے نے بڑا سونا عیسیٰ نبی دا چہرہ ہے تے ہر نبی نو اللہ نے معجزے دیتے نے، ہر نبی نو اللہ نے نشانیاں دیتیاں نے، معجزات دیتے نے۔ عیسیٰ نبی نو اللہ نے معجزے نال نوازیا ہے۔ عیسیٰ نبی نو اللہ نے کی معجزے دیتے نے؟ عیسیٰ نبی دا معجزہ اے وے مٹی دا پرندہ بنا دے نے، انہوں پھونک مار دے نے، او اللہ دی قدرت نال صحیح پرندہ بن کے اڈن لگ پیندا اے۔ عیسیٰ نبی دا معجزہ ہے، انشاءاللہ میں عن قریب جگاں دے پیر دے بھی معجزے بیان کراں گا۔ اور لوگوں میرے نبی دیاں شانہ نے، 1.25 لاکھ نبیاں دے معجزے ایک پاسے، آمینہ دے لال کلے دے ایک پاسے، انہاں ساریاں دے معجزے میرے نبی دے معجزیاں دا مقابلہ نہیں کر سکتے۔ الغرض ٹائم مک چلے ہے، حضرت عیسیٰ نبی نو معجزہ اللہ نے دیتا ہے، مٹی دا پرندہ بنا دینے، او دے اندر پھونک مار دینے، وہ سچ مچ دا پرندہ بن کے اڑ جاندا ہے۔ کوئی بیمار آندا ہے، کوئی اکھاں تو نبینا آندا ہے، عیسیٰ نبی او دی اکھاں تے ہاتھ پھیر دینے، اللہ بنائیاں دے دیندا ہے، بیماراں نو شفاواں مل جاندیاں نے۔ کسے قبر تے جاندے نے تے قوم بے اذن اللہ کہندے نے، اور قبر والے اللہ دے حکم نال زندہ ہو جا، قبر پھٹ
یہودیاں نو پتہ نہ لگا انہاں نے عیسیٰ نبی دے قتل دے پروگرام بنا لینے انہاں نے عیسیٰ نبی دے گھر دا گھراؤ کر لیا انہاں عیسیٰ نبی دے گھر دا گھراؤ کیتا ہے ایک بندہ ساریاں تو پہلے عیسیٰ نبی دے مکان اندر داخل ہوندا ہے اللہ نے ساریاں گلاں عیسیٰ نبی نو وحی کر کے دس دتیاں نے عیسیٰ نبی دی کوئی 33 سال دی عمر ہے ساریاں گلاں اللہ نے وحی کر کے دسیاں نے او عیسیٰ انہاں نے تیرے مارن دے پروگرام بنائے نے پر میں رب نے بچان دے پروگرام بنائے نے تے انہاں دے منصوبیاں نالوں اللہ دے منصوبے وڈے نے کامیاب نے عیسیٰ تینوں نہیں مار سکدے انہاں مارن دا پروگرام بنایا میں بچان دا پروگرام بنایا کیویں پھر اللہ نے بچایا ہے عیسیٰ نبی نو زندہ ہی آسماناں تے اٹھا لیا عیسیٰ نبی نو اللہ نے زندہ ہی آسماناں تے اٹھا لیا تے جیڑا گھر ساریاں تو پہلے داخل ہویا ہے جیڑا کمرے اندر ساریاں تو پہلا داخل ہویا ہے اے دی شکل اللہ نے عیسیٰ نبی والی بنا دیتی ہے اے دا چہرہ عیسیٰ نبی والا بنا دیتا گیا ہے بندیاں نے پھڑیا تے انہوں سولی دے دیتا ہے جدوں سولی دیتا اے دی جان نکلی مر گیا ہے اے دی اصلی شکل ہی واپس آ گئی عیسیٰ نبی دی شکل نہیں سی ہوتے عارضی شکل اللہ نے دیتی ہے اے دی اپنی شکل ہی واپس آ گئی لوگ حیران ہو گیا کہ آپاں تا عیسیٰ نو سولی دینا سی یہ آپاں کنوں سولی دے بیٹھے لبو عیسیٰ کتھے وے عیسیٰ نو اللہ نے زندہ آسمانہ تے اٹھا لیا اے لوگ نبی پاک نے فرمایا عیسیٰ قرب قیامت آن گے دوبارہ آن گے عیسیٰ نبی آج بھی زندہ آسمان تے عیسیٰ نبی نے عیسیٰ نبی دوبارہ دنیا تے آن گے قیامت دی نشانی بن کے آن گے کدوں آن گے دجال دی آمد تو پہلے عیسیٰ نبی دا نزول ہوئے گا حضرت امام مہدی آئے ہون گے عیسیٰ نبی دا نزول ہوئے گا اور لوگوں دجال نو عیسیٰ نبی قتل کرن گے مقام لد تے عیسیٰ نبی دجال نو نیزہ مار کے قتل کرن گے نیزے نہ لگے خون لوگاں نو کھان گے دجال عیسیٰ نبی نو ویکھ کے ایویں ابھرے گا عیسیٰ نبی نو ویکھ کے دجال ایویں پگھلے گا آقا فرماتے نے جویں نمک پگھلدا ہے پانی دے اندر ایویں عیسیٰ نبی نو ویکھ کے دجال پگھلے گا تے عیسیٰ نبی آن کے کتھے کیویں آن گے عیسیٰ نبی دمشق اندر آن گے فجر دی اذان نماز دا ٹائم ہوئے گا اور لوگوں سفید منارے تے آن گے قیامت قریب قریب جے اور لوگوں آج جو دمشق دی مسجد دا سفید منارہ بن چکے ہے جدے تے نبی عیسیٰ نازل ہون گے دو فرشتیاں دے موڈیاں تے عیسیٰ نبی آن گے انہاں دیاں بازواں تے عیسیٰ نبی آن گے تے عیسیٰ نبی آ کے مینار دے اتے فرشتے اتار کے جان گے عیسیٰ نبی آکھن گے پوڑی لے کے آؤ نا آواز دیں گے پوڑی لے آؤ مینوں اتارو کرے آواز جو پوڑی لے آؤ حافظ لکھوی نے ترجمہ کیتا ہے اوے دیوے آواز جو پوڑی لے آؤ تے لوگ لے آون پوڑی اتر کر محمد مہدی ملے تیرا لیے عجائب جوڑی عیسیٰ نبی آن کے تھلے اترن گے امام مہدی ملن گے کہن گے جی جماعت تسی کروانی ہے عیسیٰ نبی کہن گے میں امام بن کے نہیں آیا ہاں میں تے محمد دا امتی بن کے آیا ہاں صلی اللہ علیہ وسلم لوگ اصرار کرن گے لوگاں دے کہن تے عیسیٰ نبی جماعت کروا دین گے پھر عیسیٰ نبی زندگی گزارن گے 40 یا 45 سال عمر عیسیٰ نبی گزارن گے شادی بھی کرن گے بچے بھی ہون گے عیسیٰ نبی نو اللہ اولاد بھی دے گا پھر زندگی گزار دیاں عیسیٰ
عیسیٰ نبی دی ولادت موجزانہ اے اللہ دی شان اللہ دی قدرت لیکن کرسمس ڈے منانا کرسمس ڈے دی مبارکباد دینا لوگو اے اونا دے نال برابر دا شریک ہونا جے میں پہلے تمہیں اندر دس چکے آواں کرسمس ڈے دا مانا اے جے ڈے دن نو آدھے نے کرسمس آدھے نے اللہ دے ہاں بچہ پیدا ہویا جدا نام عیسیٰ معاذ اللہ تے اسیو دی مبارک دینے آج دے مسلمان مبارک دے رہے نے نہ دیا کرو مبارکاں آدھے نہیں جی نرمی کریا کرو ٹھیک ہے بھئی اللہ اندر نرمی رکھو لین دین اندر نرمی رکھو پر عقیدے اندر سونیا نرمی نہ کریں عقیدے اندر نرمی کریں گا رول جائیں گا برباد ہو جائیں گا ساڈا عقیدہ وے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد وہ اللہ کل ہے وہ اللہ بے نیاز ہے وہ دی اولاد کوئی نہیں وہ کسے دی اولاد کوئی نہیں وہ دا ہمسر تے ثانی کوئی نہیں وہ کل ہی ہے لوگاں نو دسے آجے اب بھولے بھالے مسلمان مبارکاں دیندے پھر دے جی کیک کٹ کٹ کے انہاں نو دیندے پھر دے نے کہ اسی تہاڈی خوشی وچ برابر دے شریک ہونے پے ہاں اور سونے بڑا وڈا گناہ جے اللہ نبی پاک نے فرمایا ہے جیڑا بندہ اے آندا ہے کہ اللہ دے ہاں بچہ پیدا ہویا ہے اے اللہ نو گال کڈن دے برابر جے اللہ مینوں تانوں صحیح سمجھ عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین